والنجم إذا غوى الحمد لله الحمد لله وكفى والصلاة والسلام على عباده الذين اصطفى اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإنك لعلى خلق عظيم. اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، بے شک تسی البتہ عظیم اخلاق والے ہو، قابل صد احترام نوجوان ساتھیوں، بزرگوں، اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. حضرات، میرے تو قبل تسی علماء کرام دی گفتگو سماعت فرما رہے سو. ایک ساتھی بیان کر رہے سن جنہ دے نام تو میں واقف نہیں، کہ امام الانبیاء علیہ السلام
دے اوپر درود پڑھن دی کتنی کو فضیلت اور کتنا کو مقام اور مرتبہ ہے، جدا خلاصہ یہ ہے کہ اللہ تعالی نبی علیہ السلام تے درود پڑھن والے نو بن منگیاں بے حساب عطا فرماتا ہے۔ اس واسطے میں درخواست کراں گا آج دے اس درس قرآن کے اندر جتنی دیر بھی تسی اتنے تشریف فرما ہو، جدوں بھی تسی میری زبان تو آمنہ دلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا نام مبارک سنو تے تسا محبت نال درود پڑھنا ہے۔ کس طرح پڑھنا ہے؟ محمد صلی اللہ علیہ وسلم۔ چک دے ہو، شرماندے ہو درود پڑھن لگے ہاں۔ پنڈا دے لوکاں دی عادت ہوندی ہے دو دو پیریاں دور کھلو کے تے ایک دوجے نوں آوازاں مارتے نے تے گالاں بھی کڈدے نے، انجی گل ہے نا؟ تے یار درود بھی تے پڑھنا چاہیے نا اچھی آواز نال۔ دو دو پیریاں دور کھلو کے آوازاں بھی مار لیندے ہو، گالاں بھی کڈ لیندے ہو تے درود اچھی نہیں پڑھتے۔ محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ تانوں انجی مستقل مزاجی نال درود پڑھن دی توفیق عطا فرمائے۔ میں اس واسطے درخواست کیتی سی کہ ساتھی اتل آ جاؤ، کیونکہ سارے چھوٹے چھوٹے بچے بیٹھے نے تے گل تے زیادہ تانوں سمجھانی ہے نا وڈیاں نوں۔ بچے تے چلو بیٹھے نے، ذرا اتل آ جاؤ، بے شک نیرے چ پہ جاؤ جے تانوں کو کیڑیاں کوڑے نہ ڈرے تے وہ ساڈے تے بھی سارے لگے ہوندے نے، تسی اتھے ہو جا ماشاءاللہ۔ اللہ تم جزائے خیر دے ماشاءاللہ۔ جڑے اٹھ کے آ رہے ہو اللہ تہاڈا ایک قدم جنت ال پا چھڑے۔ بڑی گل ہوندی جی بندہ ایک تھاں تو اٹھ کے دوجی تھاں تے ٹر جائے، وہ بھی کسے دی گل من کے۔ اس دور وچ کون کسے دی مندا ہے؟ مہربانی تہاڈی جی، اللہ برکت دے تانوں۔ وقت مختصر ہے، میں مختصر وقت کے اندر چند معروضات اور گزارشات پیش کرنا چاہنا۔ میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کی عظمت اور شان اتنی زیادہ ہے کہ کوئی خطیب، کوئی عالم، کوئی ادیب، کوئی شاعر ساری زندگی بھی آپ علیہ السلام کی شان بیان کرتے رہے تھے، حق ادا نہیں ہوتا۔ حضرات، میرے پیغمبر دی شان کے کئی پہلو نے، کئی انداز نے، لیکن میں آج جڑی بات تھوڑے سامنے رکھنا چاہنا آپ کی عظمت اور شان کے حوالے نال، وہ اس حوالے میں رکھنا چاہنا کہ جدے اندر میرے اور تواڈے واسطے کوئی سبق بھی ہوئے، سانوں کو سمجھ آئے کہ سادے پیغمبر علیہ السلام دی شان کی ہے تے اساں کی کرنا ہے، سادہ کی کام ہونا چاہیے۔ اور وہ شان میرے پیغمبر علیہ السلام کی یہ ہے کہ اللہ نے قسمہ اٹھا کے اپنے پیغمبر علیہ السلام کے بارے میں فرمایا ہے کہ میرے پیغمبر کا اخلاق ساری کائنات کے اخلاق والے تو عظیم ہے۔ جتنے بھی اعلیٰ اخلاق کے مالک لوگ نے وہ سارے ایک پاسے ہون، میرے پیغمبر علیہ السلام ایک پاسے ہون، ساری دنیا کے اعلیٰ اخلاق والے میرے پیغمبر کے اخلاق کا مقابلہ کر سکتے نہیں کر سکتے۔ اتنا کو عظیم اخلاق ہے میرے مصطفیٰ علیہ السلام کا۔ میرے رب نے قسمہ اٹھائیاں نے، قسمہ۔ سنو ذرا رب کا قرآن اعلان کرتا ہے، پارہ 29 اور سورت کا نام سورہ القلم ہے۔ مولا فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم، نون والقلم وما یسطرون، ما انت بنعمت ربک بمجنون، وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ، وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ قسمہ کھادیاں نے میرے رب نے، فرمایا
वमा यस्तरून। अल्लाह फरमाते ने ऐ मेरे पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम सोने मैनू कलम दी कसम और जो कुछ कलम न लिख देने लिखन वाले दी कसम या जो लिखिया जाता उस लिखे हुए की कसम। अल्लाह को कसमा खा के की कहना चाहना है, की समझाना चाहना है। फरमाया मा अंता बिनिअमति रब्बिका बिमजनून। ਇਹਦੇ अंदर एक होर बात की भी समझ आ रही है। मेरे पैगंबर अलैहिस्सलाम की अजमत एक होर अंदाज नाल भी इन आयतां दे अंदर बयान हो रही है कि वो अजमत की है। देखो अगर दुनिया के अंदर अज तुहाडे लीडर मौजूद ने, सियासतदान मौजूद ने, कोई इमरान खान को अपना लीडर समझदा है, कोई नवाज शरीफ का जनाब पैरोकार है, कोई सरदारी के बेनसीर को अपना लीडर समझदा है। ये सारे दुनिया के सारे पाकिस्तान के अंदर लोग अपने अपने लीडर के पैरोकार बने ने और अगर कोई दूसरा उन्होंने लीडर के ऊपर कीचड़ उछालता है या उन्होंने बुरा भला कहता है तो उहदे जिहड़े मनन वाले ने वो दिफा करते हैं। किसी का दिफा कोई MNA करता है, किसी का दिफा कोई MPA करता है, किसी का दिफा कोई काउंसलर करता है, किसी का दिफा कोई वकील करता है, किसी का दिफा कोई जज करता है, किसी का दिफा जनाब तबसरा निगार करते हैं, किसी का दिफा कोई सियासतदान करता है। लेकिन मैं कुर्बान जावा आमिना के लाल जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम की ज़ात मुबारक तो कि अगर मेरे पैगंबर अलैहिस्सलाम थे काफरा ने कीचड़ उछालिया है, अगर मेरे पैगंबर अलैहिस्सलाम थे काफरा ने तनकीद की है, अगर मेरे पैगंबर अलैहिस्सलाम नो काफरा ने बुरा भला आखिया है, अगर मेरे पैगंबर अलैहिस्सलाम नो काफरा ने गालियां दित्तियां ने, अगर मेरे पैगंबर अलैहिस्सलाम नो काफरा ने ज़हनी टार्चर कीता है तो मेरे पैगंबर अलैहिस्सलाम दा सब तो पहले अगर दिफा कीता है तो खुद अर्श वाले रब ने कीता है। और जिदा दिफा अर्श वाला रब करे वही असमत दे क्या कहने, उन्होंने शान दे क्या कहने। आखोगे जी किवें रब दिफा करता है। आ जिहड़ियां मैं आयतां पढ़ियां ने ना इन्हां च असल दे अंदर ये जिहड़ी शुरू च मैं आज पढ़ी है ये भी अल्लाह ने अपने नबी दा दिफा ही कीता है। आखोगे किवें? कुरान के अंदर मौजूद है एक मुकाम पे अल्लाह ने फरमाया है कि एक काफिर मेरे पैगंबर अलैहिस्सलाम के मुतल्लिक आंदे ने ए जेड़ा मुहम्मद सल्लल्लाहु सल्लल्लाहु अलैहि वसल्लम तरफ पैदा करो अपने अंदर मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम एक माज़अल्लाह मजनून है, दीवाना है, पागल है, अल-अयाज़ बिल्लाह को नकले कुफर ना बाशद। मेरे पैगंबर अलैहिस्सलाम नु ए दीवाना आंदे ने, मजनू आंदे ने, पागल आंदे ने ते मेरा रब अपने नबी दा दिफा करदा है और दिफा कसम उठा के करदा है। किवें दिफा कीता है? आवाज़ दिए नून वल कलमी वमा यस्तरून मा अंता बिनिअमति रब्बिका बिमजनून व इन्ना लका लअजरन गैर ममनून व इन्नका लअला खुलुकिन अज़ीम। बताया हाँ जी अल्लाह ने दिफा किवें कीता है। ये आंदे ने मोहम्मद दीवाना माशाअल्लाह मजनू है। अल्लाह फरमांदे ने ऐ मेरे पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम सोनिया मैनू कलम दी कसम ते जो कुछ कलम नाल लिखन वाले लिखदे ने ते जो लिखिया जांदा मैनू वो सारे लिखे होए दी कसम। अल्लाह तू कसम खा के की कहना चाहना है? फरमाया मा अंता बिनिअमति रब्बिका बिमजनून। ये काफिर तुहानू मजनू कहंदे ने, दीवाना कहंदे ने, पागल कहंदे ने। मैं रब कसम खा के कहना वा मा
انت بنعمت ربک بمجنون تسی اپنے رب دی نعمت دے نال تسی اپنے رب دے احسان تے کرم دے نال دیوانے تے مجنون ہے اللہ اے دنیا دے لوگ دلیل منگتے ہیں کہ اگر تسی دیوانے نہیں مجنون نہیں کیونکہ جیڑیاں میں باتاں انہاں نوں کہنا نا انہاں دے حساب نال تے مجنواں تے دیوانیاں والیاں باتاں نے ربا تو کوئی دلیل دینا کہ دیوانے نہیں فرمایا ان لک لاجرا غیر ممنون جڑے دیوانے ہوندے نے انہاں دے عملاں دا مول نہیں تے پیندا جڑے پاگل ہوندے نے انہاں دے اعمال دا مول نہیں تے پیندا پاگل اگر کوئی برائی کرن انہاں دی برائی لکھی نہیں تے جاندی پاگل اگر کوئی برا کام کرن انہاں دا برا کام لکھیا نہیں جاندا کیونکہ عقل جو کوئی نہیں انہاں سے سمجھ کوئی نہیں پاگل نے دیوانے نے مجنون نے اس واسطے انہاں دی برائی نہیں لکھی جاندی انہاں دی نیکیاں بھی نہیں لکھی جاندیاں عقل جو کوئی نہیں ربا پھر تم میرا دفاع کیوں کر رہے ہیں فرمایا ان لک لاجرا غیر ممنون سونے تہاڈا تے اجر انہاں کو جڑا قیامت تک ختم ہو ہی نہیں سکدا تہاڈا تے اجر انہاں کو جڑا قیامت تک چل ہی رہنا ہے تہاڈا تے اجر انہاں کو جڑا قیامت تک جاری تے ساری رہنا ہے اللہ کیویں جاری ساری رہنا ہے فرمایا سونیا تسی لوکاں نوں دین سمجھا دیتا ہے تساں لوکاں نوں قرآن پڑھا دیتا ہے تساں لوکاں نوں نمازاں سکھا دتیاں نے تساں لوکاں نوں زکاتاں دا طریقہ سکھا دیتا ہے تساں لوکاں نوں حج دا طریقہ سکھا دیتا ہے تساں لوکاں نوں عمرہ دا طریقہ سکھا دیتا ہے تساں لوکاں نوں صدقہ و خیرات کرن دا طریقہ سکھا دیتا ہے اور قیامت تک لوگ نیک عمل کرتے رہیں گے میں انہاں دے ہر عمل دے بدلے تہاڈا رتبہ تے مقام بلند کرتا رہاں گا کیونکہ تساں لوگاں نوں دین سمجھایا ہے لوگ قیامت تک تہاڈے تے درود بھیجتے رہیں گے میں اس درود دی وجہ تو تہاڈے درجے بلند کرتا رہاں گا تہاڈے رتبے بلند کرتا رہاں گا لوگ اعمال صالحہ کرتے رہیں گے میں تہاڈے کھاتے دے اندر نیکیاں لکھدا رہاں گا ان لک لاجرا غیر ممنون تسی دیوانے نہیں ایدی دلیل ہے کہ تہاڈا اجر قیامت تک ختم نہیں ہونا اللہ اور کی دلیل ہے فرمایا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ اور تساں بھی تے دیوانے ویکھے ہون گے نا تہاڈے پنڈ بھی ہو سکدا کوئی ہوے راڑاں وگدیاں ہوندیاں نے کپڑے پاٹے نے اور لوگاں تے ہسدا ہے اے دیوانہ لوگاں نوں دھکے ماردا ہے اے دیوانہ لوگاں نوں پتھر ماردا ہے دیوانیاں دیاں کئی قسماں نے کئی دیوانے لوگاں نوں پتھر ماردے نے کئی دیوانے لوگاں تے ہسدے نے کئی دیوانے لوگاں دے کپڑے پھاڑ دیندے نے کئی دیوانے لوگاں نوں دھکے ماردے نے کئی دیوانے راہیاں جاندیاں نوں گالاں کردے نے سونیا انک لعلی خلق عظیم تسی دیوانے اس واسطے بھی نہیں لوگاں نوں تساں پتھر کی مارنے نے لوگ تہانوں پتھر ماردے نے تسی انہاں دیاں ہدایت دیاں دعاواں کردے ہو لوگ تہانوں گالاں کردے نے تسی انہاں نوں سینے نال لگاندے ہو لوگ تہانوں دھکے ماردے نے تسی انہاں نال محبت کردے ہو لوگ تہاڈے پیراں تھلے کندے کھلاردے نے تسی انہاں دیاں ہدایت دیاں دعاواں کردے ہو وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ سونیا تسی عظیم اخلاق دے مالک ہو تہاڈے اندر دیوانے والی گل بھی کوئی نہیں تسی تے اعلیٰ اخلاق دے مالک ہو میرے رب نے قسماں کھا کے نالے میرے نبی دا دفاع بھی کیتا ہے نالے میرے پیغمبر دے اخلاق عظیم نو بھی اللہ نے بیان کر کے میرے نبی دی شان نو اونچا فرما دیتا ہے حضرات کتھوں تک یہ بات ہے نا کہ رب اپنے نبی کا دفاع کر دے رب ذوالجلال دی قسم میں یہ مضمون ایک الگ مضمون ہے میں اور مضمون شروع کیتا جی گل ٹر پئی ہے تو میں ایک مثال اور دے دینا اللہ میرے نبی کا کیویں دفاع کر دے آ دیکھو ایک مسئلہ کافر میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام کو پوچھیا تین گلاں پوچھیاں نے تے میرے پیغمبر دی شان ہے اللہ دی وحی تو بغیر جواب نہیں دیندے میرے پیغمبر دی شان ہے رب دی وحی تو بغیر
بغیر جواب نہیں دیں دے تے جدو سوال انہیں کیتا اللہ دیا مرضیاں نے رب دیا قدرتاں نے اللہ جو چاہے کرے اللہ نے وہی بند کر دیتی وقتی طور تے وہی دا سلسلہ رک گیا تے جواب نہ آیا میرے نبی نے جبرائیل نے آگے جواب نہیں دیتا میرے پیغمبر کو کافرہ نے نہیں دسیا تے ایک کافرہ نے 2-4 دن انتظار کیتا نا تے جدو دیکھیا کہ جواب نہیں ملیا تے اے اندر نے اے محمد صلی اللہ علیہ وسلم تیرا رب تینوں چھڈ گیا ہے ایویں رب رب لائی صحیح ایویں اللہ سے میرا رب تیرا رب تینوں چھڈ گیا ہے تیرا رب تیرے نال ناراض ہو گیا ہے تے معاذ اللہ جڑا جبرائیل ہے نا میرے تے ہوندا ہے او شیطان معاذ اللہ کافر ہوندے نے او شیطان جبرائیل بھی تینوں چھڈ گیا ہے تیرا رب بھی تیرے تے ناراض ہو گیا ہے وہ نہیں ہوندے تینوں وہی کرنی نہ تیرے کول جبرائیل نے آنا ہے میرے پیغمبر علیہ السلام پہلے ہی پریشان نے کہ وہی دا سلسلہ پتہ نہیں کیوں بند ہو گیا ہے وہ تو انہاں دے تانیاں دے مہنیاں نے جناب زخم دے اوتے نمک چھڑکن والا کام کیتا ہے میرے پیغمبر بڑے حسین ہیں بڑے غم زدہ نے بڑے پریشان ہیں تے میرے رب نے آسمان تو قرآن نازل فرما دیتے فرمایا بسم اللہ الرحمن الرحیم واللیل اذا سجا ما ودعک ربک وما قلى وللآخرة خیر لک من الأولى ولسوف يؤتيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى میرا رب چواتے رہے نہ کی رکھے اندر تیرا رب ناراض ہو گیا تینوں چھڑ گیا ہے تے میرا رب اندر وصوہ سونے مینو چڑھ دے سورج دی قسم واللیل اذا سجا مینو چھا جان والی رات دی قسم اللہ تو قسمہ کھا کے کی کہنا چاہتے فرمایا میں اپنے نبی دا دفاع کر رہا ہوں اللہ کیویں کر کے فرمایا مینو چڑھ دے سورج دی قسم مینو چھا جان والی رات دی قسم ما ودعک ربک وما قلى اے کافر جھوٹ بول دے نے سونیا میں تانوں چھڈیا بھی نہیں تے تواڈے تے ناراض ہویا بھی نہیں دفاع کر رہا ہے رب اپنے محبوب پیغمبر دا اور جدا دفاع عرش والا رب کرے اودا مقام کتنا کو ہے کتنا کو مرتبہ ہے کتنا کو شان ہے اسی لیے اہل حدیث کیا کر دے بادل خدا بزرگ تو ہی قصہ مختصر عرشاں والے آسمانہ والے رب تو بعد اگر اس کائنات وچ مقام ہے تو آمنہ بلال محمد رسول اللہ کا ہے صلی اللہ اچھیا کو یار صلی اللہ علیہ وسلم چنگے تو یہ شان مصطفیٰ سنن آئے ہو درود بھی نہیں ہو پڑھتے محمد صلی اللہ علیہ انہیں تو انہوں نے چھڑ دیئے نا باہر جا کے تو آئینہ روڑا پانا ہے کہ لوگاں گھبرا کے باہر نکلنا ہے خیر ہوئے سے تو مسیحی میں کہ درود بھی نہیں ہو پڑھتے محمد صلی اللہ علیہ وسلم میرا رب اپنے نبی کا دفاع کر دے فرمایا سونے اما ودعک ربک وما قلى میں تانوں چھڈیا بھی نہیں تے سونیا میں تواڈے تے ناراض بھی نہیں ہویا میں تے تانوں اگلیاں جڑیاں آیتاں نے نا انہاں آیتاں نوں میں نال ملا کے ترجمہ کرن لگا سونیا جدوں تسی پیدا ہوئے تے یتیم پیدا ہوئے سو میں تے اودوں بھی تانوں نہ چھڈیا جدوں تہاڈا باپ تانوں چھڈ کے دنیا تو چلا گیا سی سونیا جدوں تسی اپنے پیراں تے چلنا شروع کیتا تے تہاڈی ماں بھی تانوں چھڈ کے اللہ دے سپرد ہو گئی ماں بھی فوت ہو گئی جدوں تہاڈی ماں نے بھی تانوں چھڈ دیتا سونیا میں تے تانوں اودوں بھی نہ چھڈیا جدوں تہاڈے دادے نے بھی تانوں چھڈ دیتا دادا بھی دنیا تو چلا گیا میں تے تانوں اودوں بھی نہ چھڈیا پھر تہاڈے چاچے ابو طالب نے تہاڈیاں ذمہ داریاں سنبھال لیاں پھر ایک وقت آیا تہاڈا چاچا بھی تانوں چھڈ گیا پر سونیا تانوں میں نہ چھڈیا تہاڈی برادری تہاڈے شہر والے نے تانوں چھڈ دیتا پر تانوں میں پھر بھی نہ چھڈیا سونیا ما ودعک ربک وما قلى میں اج تک تانوں چھڈیا بھی
قیامت تک تمہوں چھڈاں گا نہیں۔ اپنے نبی کا دفاع کرتا ہے، اپنے پیغمبر علیہ السلام کی عظمت شان بیان کرتا ہے۔ آؤ میں اپنے عنوان والا اپنے عنوان والا ہونا چاہنا، میرے پیغمبر علیہ السلام کی عظمت کتنی کو ہے، شان کتنا کو ہے۔ میرا رب قسمہ کھا کے اپنے پیغمبر کی عظمت میں بیان کر رہا ہے کہ دیکھو نا ایتو اگلی صورت کے اندر بھی میرا رب اپنے نبی کی عظمت میں بیان کر رہا ہے۔ اللہ فرماتے ہیں الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک۔ اللہ نے قرآن کے اندر نا میرے پیغمبر علیہ السلام دی یہ صورت کے اندر بھی عظمت میں بیان کیتا ہے، شان میں بیان کیتا ہے، کی بیان کیتا ہے؟ فرمایا ورفعنا لک ذکرک۔ سونیا تہاڈی عظمت اتنی کو ہے، تہاڈا شان اتنا کو ہے، تہاڈا مقام تے مرتبہ اتنا کو ہے۔ ورفعنا لک ذکرک، سونیا اساں تہاڈے نام نو بلند کر دیتا ہے، اساں تہاڈی شان نو بلند کر دیتا ہے، اساں تہاڈے رتبے نو بلند کر دیتا ہے، اساں تہاڈے مقام نو بلند کر دیتا ہے۔ اللہ کتنا کو بلند کیتا ہی اپنے نبی دا شان، کتنا کو بلند کیتا ہی اپنے نبی دا مقام، کتنا کو بلند کیتا ہی اپنے نبی دا نام۔ فرمایا اس کائنات کے اندر جتھے میں رب دا نام لیا جائے گا اوتھے ہی سونیا تہاڈا بھی نام لیا جائے گا۔ اگر آزان ہوئے گی اشہد ان لا الہ الا اللہ کیا جائے گا، اشہد ان محمد رسول اللہ بھی کیا جائے گا۔ اگر اقامت ہوئے گی اشہد ان لا الہ الا اللہ کیا جائے گا، اشہد ان محمد رسول اللہ بھی کیا جائے گا۔ خطیب خطبہ دے گا جتھے اشہد ان لا الہ الا اللہ پڑھے گا اوتھے اشہد ان محمد رسول اللہ بھی پڑھے گا۔ نماز پڑھنے والا نماز پڑھے گا، جدو تحیات پڑھے گا، جتھے میریاں کا گلاں کرے گا تحیات للہ والصلوات والطیبات، اوتھے نالے بھی آکھے گا السلام علیک ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ۔ جدو یہ پڑھے گا اوتھے نالے بھی پڑھے گا اللہم صلی علی محمد وعلی آل محمد، اللہم بارک علی محمد وعلی آل محمد۔ سونے آسا تہاڈا ذکر اتنا بلند کر دیتا ہے، نام اتنا بلند کر دیتا ہے، اسی اور نماز نہیں سمجھاں گے جدے تہاڈے تے درود نہیں پڑھیا جائے گا، وہ اذان نہیں ہوئے گی جدے تہاڈا نام نہیں ہوئے گا، وہ اقامت نہیں ہوئے گی جدے تہاڈا نام نہیں ہوئے گا، وہ خطبہ نہیں ہوئے گا جدے تہاڈا نام نہیں ہوئے گا، وہ کلمہ نہیں ہوئے گا جدے وچ سونیا تہاڈا نام نہیں ہوئے گا۔ نعرہ تکبیر، نعرہ مصطفیٰ زندہ باد، نعرہ تکبیر، نعرہ مصطفیٰ زندہ باد۔ ورفعنا لک ذکرک، تواڈے قاری صاحب ہی ہولی ہولی نعرہ مار کے تواڈے ذہن نہ کدھر کھل جان۔ ماشاءاللہ تکبیر، نعرہ مصطفیٰ زندہ باد۔ اوے ہن تے تیاری کرو، سرداں دے نعرے مارن لو کتھے تیار ہو؟ دجال دے ساتھی بھرپور تیاریاں کر رہے ہیں کہ دجال نو اساں لے آنا ہے تے مسلماناں نو مکانا ہے تے انہیں آنا ہی ہونا ہے۔ او دا مقابلہ انشاءاللہ کنا کرنا ہے؟ مسلمان کنا کرنا ہے؟ سارے نہیں بولے کنا کرنا ہے؟ انج دے نعرے تسی مار دے انہیں اپنا خیر سے لے یہ نہیں میرا کچھ بگاڑ سکتے۔ ہاں جی توجہ فرمانا، ورفعنا لک ذکرک، بولو ورفعنا لک، سارے بولو ورفعنا لک۔ سمندر وچ اللہ دا نام لیا جائے تو میرے نبی دا بھی لیا جائے گا، فضاواں چ اللہ دا نام لیا جائے تو میرے نبی دا بھی لیا جائے گا، پہاڑاں چ اللہ دا نام لیا جائے تو میرے مصطفیٰ دا بھی لیا جائے گا، جنگلاں چ اللہ دا نام لیا جائے تو میرے مصطفیٰ دا بھی لیا جائے گا، آبادیاں چ اللہ دا نام لیا جائے تو میرے مصطفیٰ دا بھی لیا جائے گا۔ اور لوگوں مشرق مغرب شمال جنوب کے اندر جتھے جتھے
رحمان ہوئے گا. اسے دا ترجمہ سادے بزرگ فرما گئے نے. مولانا شمشان رحمت اللہ علیہ فرماندے نے چار چفیرے پیاں سونے دیاں تمانی چار چفیرے پیاں. میرے نبی دی عظمت کتنے کو ہے, میرے پیغمبر کا شان کتنا کو ہے. فرماندے نے ورفانا کیتا وعدہ رب رحمان نے. ورفانا لگا ذکر کا ترجمہ کر گئے. ورفانا کیتا وعدہ رب رحمان نے نام تیرے دا کلمہ. اے میرے محبوب پیغمبر ورفانا کیتا وعدہ رب رحمان نے نام تیرے دا کلمہ پڑھنا جہان نے. نبیاں تو وکھرائی شان پایا سلطان نے. کر کر پہنچیا دیکھو او کر کر پہنچیا دیکھو او کر کر پہنچیا دیکھو نام سرکار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم. کار جے کار دا نام محمد والا. تے فرماندے نے چار چفیرے پیاں چار چفیرے. ہن تے جتھے میرے نبی دا نام لینا گناہ لوگ سمجھتے سن اوتھے بھی عظمتاں بلند ہو رہی ہیں تے میرے محمد دیاں بلند ہو رہی ہیں صلی اللہ علیہ وسلم. یورپ دے اندر, امریکہ دے اندر, برطانیہ دے اندر, ہر جگہ تے اگر نام اونچا تے آمینہ دلال محمد رسول اللہ دا اونچا صلی اللہ علیہ وسلم. چار چفیرے پیاں سونے دیاں تمانی چار چفیرے پیاں سونے دیاں تمانی. خلق مٹھا سو شاید کر دیتا تمانی. تما ہونا نا کوڑا تما اندر میرے نبی دا اخلاق کہنا مٹھا کہ تمہیں بھی مٹھے ہو گئے. خلق مٹھا سو شاید کر دیتا تمانی. اللہ چلے آوے موقع قدم جا چمانی ہو جائے شمشان تے فضل غفار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم. افضل تے بہتر جڑا سونا سادہ کیتا نبی پاک دے بارے سن. افضل تے بہتر جڑا ساری خدائی تھی. اے سادہ کیتا الحمدللہ ساڈے بچے بچے دا بزرگاں دا سب دا عقید ہے. افضل تے بہتر جڑا ساری خدائی تھی. تھم حنانا رونا جس دی جدائی تھی. کافر مومن ہوئے دل دی صفائی تھی. اسم گرامی جس دا ورد سنسار دا نام محمد والا. اچھیا کو صلی اللہ علیہ وسلم. اے میرے پیغمبر دی عظمت ہے, شان ہے جڑی اللہ نے قرآن بیان کی دی ہے. ورفعنا لک ذکرک. سونے اساں تہاڈا ذکر تہاڈا نام اساں روشن کر دیتا بلند کر دیتا ہے. تے ربا اے جڑی پہلی آیت اساں پڑھی ہے او دے جڑا میرے نبی دی عظمت بیان کی تھی او کی ہے. فرمایا نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم. میرے پیغمبر دا اخلاق رب قسمہ کھا کے کہندا بڑا عظیم ہے. اللہ کتنا کو عظیم ہے آؤ ذرا کرو پتہ کر لیں. کتوں پتہ کر لیں؟ اچھی بولو, سارے نہیں بولتے, ڈر گئے ہو رہے. تہاڈے کرو نہیں اللہ دے نبی دے کرو. کتوں پتہ کر لئیے کیونکہ تہاڈے کرو جے پتہ کرن گئے نا تے تہاڈیاں بڑھیاں پتہ کرن اوتر جانا گھر بادوں مردا گالا پہنا کرتا ہے. مولوی جی سمجھایا کرو اینو. تیاں نو بھی گالاں کردا ہے, پتراں نو بھی گالاں کردا ہے, باہروں سیڑ کے لے آندیاں نوہاں نو بھی گالاں کردا ہے. مولوی جی خراب ہے بابا گالاں بڑیاں کردا ہے. اے تیرے
میرے گھر کی گواہی کیوں جی گواہی ہوتی ہے نا الا ماشاء اللہ اللہ سانو یہو جی گواہی بدلن کی توفیق عطا فرمائے آخو آمین تے گھروں جی گواہی ملتی ہے نا سچی ملتی ہے وہ بندے دے اندر نو باہر کر دیے جیڑی گھروں گواہی ملتی ہے باہر سے بندہ اخلاق والا بن گیا میں تواڈے کول آیا میں بن ٹھن کے رہنا ہے جی تاکہ ان لوگوں کے دل وچ میرا تاثر ہوئے تسی میرے کول آئے تو جناب صحیح سیدھا سلامت رہنا تاکہ اس بندے نو ساڈا دل نو اثر ہوئے تے گھر وچ جا کے بندہ آندا ہن خیر سے میں گھر وچ آ وہ پھر اپنا آپ باہر کر دے تے میرے پیغمبر دے گھروں گواہی کیویں نہیں ملدی ہے اما جی خدیجہ الکبریٰ آنکھوں لکی رضی اللہ تعالی عنہا میرے نبی دی پہلی بیوی نے اما جی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا میرے پیغمبر تے وحی اتری ہے تے آپ گھبرائے نے صحیح بخاری کے اندر واقعہ موجود ہے گھبرائے نے پریشان نے تے آپ گھبرائے ہوئے گھر وچ آندے نے تے آ کے اما جی نوں فرماندے نے زملونی میرے تے چادر اڑا دیو کمبل اڑا دیو تھر تھر کمبدے نے پہ میرے پیغمبر علیہ السلام تے اما جی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا نے میرے پیغمبر علیہ السلام نوں لٹا دیتا ہے تے اوپر کمبل دے دیتا ہے تے جڑیاں وفادار تے سیاںیاں بیویاں ہوندیاں نے نا او خامد نوں پریشانی دے عالم دے وچ انج نہیں چھڑ دیندیاں بلکہ کول بیٹھ کے تسلی دیندیاں نے تسلی دیندیاں نے اے نہیں آندیاں اور کدھر رات سوندیاں پیا بھڑا خواب ویکھ لیا ہن میری جان نوں مصیبت پئی ہے انج نہیں آندیاں سیاںیاں بیبیاں اما جی خدیجہ کول بیٹھ جاندیاں نے تے فرماندیاں نے اے میرے سرتاج کی گل ہے کیوں ایڈے پریشان ہو فرمایا میرے نال انج اج معاملہ ہویا ہے ایک آن والا آیا ہے اونے مینوں انج کر کے آکھیا تے انج میں انہوں ویکھیا ہے بڑی بڑی جسامت میں ویکھی حضرت جبرائیل علیہ السلام نے ویکھیا میرے مصطفیٰ علیہ السلام نے پریشان نے میرے پیغمبر پہلی بار اللہ دی وحی اتری ہے تے اللہ دے پیغمبر علیہ السلام نے سارا واقعہ اما جی خدیجہ نوں سنایا ہے تے اما جی خدیجہ ہن کوئی جواب دے لگیاں نے ذرا دھیان نال جواب سنیا جے تے ذرا کو اپنے گھر وال بھی نظر ماریا جے اسی کی کرنے آ اونج تے اسی بڑے عاشق رسول بنے آ بڑے محب رسول بنے آ بڑے بڑے اسی مومن تے جناب متقی پرہیزگار بنے آ اے ذرا ویکھیا جے میرے نبی دا کردار کی ہے صلی اللہ علیہ وسلم سادہ کردار تے اخلاق کی ہے اما جی خدیجہ دے گھروں گواہی ملن لگی جے فرماندیاں نے کلا میرے نبی نے فرمایا خدیجہ مینوں اپنی جان دا خطرہ پیدا ہو گیا ہے کہ کدھر میں فوت ہی نہ ہو جاواں میری جان ہی نہ چلی جائے اما جی فرماندیاں نے کلا واللہ ما یخزیک اللہ ابدا انک لتصل الرحم وتحمل الکلا وتکسب المعدوم وتقری الشریف وتعین علی نوائب الحق فرماندیاں نے میرے سرتاج تسی پریشان نہ ہو میرا ایمان تے یقین ہے اللہ تانوں کبھی بھی سایہ نہیں کرے گا رب تانوں کبھی بھی ذلیل تے رسوا نہیں کرے گا اللہ تانوں کبھی بھی نقصان نہیں ہون دے گا خدیجہ تو یہ گل کس بنیاد تے کہہ رہی ہے فرماندیاں 5 گلاں بیان کیتیاں اما جی خدیجہ نے بیان کریا جے فرماندیاں نے انک لتصل الرحیم اے میرے محبوب سرتاج اے میرے محمد صلی اللہ علیہ وسلم تسی رشتہ داریاں چھوڑ دے ہو تسی لوکاں نوں آپس وچ جوڑ دے ہو تسی لوکاں نوں آپس وچ ملاندے ہو تسی رشتیاں نوں چھوڑ دے ہو تسی رشتیاں نوں ملاندے ہو تسی یہ نہیں کردے میرا تیرے نال مرنا جینا مک گیا تو میری بروئی نہ بڑی میں تیری بو نہیں بڑھنا تو میری منجی نوں ہاتھ نہ لائی میں تیرے جنازے تے نہیں آنا اور جب میں مر گیا تے میری بہن نوں میرا منہ نہ ویکھن دے آجے اور میری منجی نوں میرا بھرا ہاتھ نہ لاوے اور ظالما تو دے قطع تعلقیاں کرنے سکے خون دے نال تو رشتے ناتے تروڑنے تو براہماں نال جدائیاں پائیاں نے بہناں دے نال مرنا جینا مکایا ہی وہ جو تو عاشق رسول بنیا بیٹھے وہ جو تو محب مصطفیٰ بنیا بیٹھے کہا تو مسلمان ہے تو گھر وچ لڑائیاں پائیاں نے براہ نوں براہ نال نہیں رحم دیتا بہناں نوں براہماں نال نہیں رحم دیتا
میرے نبی دا اخلاق کی ہے، میرے پیغمبر دا کردار کی ہے۔ اما جی خدیجہ بیان کر دیا نے انکا لتصل الرحیم، سونیا تسی تے رشتے جوڑ دے ہو، تسی تے صلہ رحمیاں کر دے ہو، تسی قطع رحمیاں نہیں کر دے۔ اچھا اور کی میں کرنا؟ فرمایا وَتَحْمِلُ الْكَلَّا، اے میرے محبوب جی جڑے کمزور تے ناتوان لوگ اپنا بوجھ نہیں اٹھا سکتے، تسی انہاں دا بوجھ اپنے کندھیاں تے اٹھا کے انہاں دی منزل تے پہنچا کے ہوندے ہو۔ وَتَكْسِبُ الْمَعْدُومِ، اے میرے محبوب سرتاج جڑے کما نہیں سکتے، تسی کمائی کر کے انہاں دے گھر آٹا دے کے آندے ہو، تسی انہاں دے گھر خرچہ دے کے آندے ہو، راشن دے کے آندے ہو۔ تکسب المعدوم، جڑے کما نہیں سکتے تسی کما کے انہاں نوں کھلاندے ہو۔ فرمایا وَتَقْرِ الضَّيْفَ، اور تیرے گھر تے اگر سال بعد بھی تیری بہن آ جائے تیرے متھے تے ود پہ جاندا ہے یہ کتھوں بال بچہ چک کے آ گئی ہے، اور میرے پیغمبر دا کردار کی ہے، میرے نبی دا اخلاق کی ہے۔ ارماندیاں نے اما جی خدیجہ وَتَقْرِ الضَّيْفَ، سونے تسی تے مہماناں دیاں میزبانیاں کردے ہو، تسی تے مہمان نو اللہ دی رحمت سمجھتے ہو، تسی تے مہماناں دی نال جناب شفقت نال پیش ہوندے ہو، مہمان نوازیاں تسی لوکاں دیاں کردے ہو۔ تے پنجویں صفت تہاڈی ہے وَتُعِينُ عَلَى نَوَائِبِ الْحَقِّ، تسی حق والیاں دے نال ٹردے ہو، اے نہیں کہندے پارا پاسا کیڑا ہے، اے نہیں کہندے میرا تعلق کنہ دے نال ہے، اے نہیں کہندے مینوں پیسے کتوں چوکھے لبنے نے، رشوت میں کنہ کولوں لینی ہے، کام میں کنہ کولوں کڈانا ہے، میں جنہ کولوں کام کڈا سکنا انہاں دے نال دی گل کراں بھاویں او جھوٹے ہی کیوں نہ ہون۔ کیوں جی اسی انجی کرنے ہاں نا، ادھر کو چلو جدھر کی ہوا ہو، آندے نے جدھر سارا جگ ٹریا تسی بھی ادھر ٹر پو، بھاویں خون جا کے چھاگ مار چھڑن۔ فرمایا سونیا تسی انج نہیں کردے وَتُعِينُ عَلَى نَوَائِبِ الْحَقِّ، تسی حق والیاں دا ساتھ دیندے ہو، حق والیاں دا بولو کی دیندے ہو؟ ساتھ دیندے ہو۔ پنج صفتاں اما جی نے پنج اخلاق میرے نبی نے بیان کیتے نے۔ صلہ رحمی کردے ہو، جڑے بوجھ نہیں اٹھا سکتے اپنے کندھیاں تے بوجھ اٹھا کے انہاں دی منزل تے پہنچا کے ہوندے ہو، جڑے کما نہیں سکتے انہاں دے گھر کمائی کر کے راشن پا کے ہوندے ہو، جڑے مہمان آ جان تسی انہاں دیاں میزبانیاں کردے ہو، حق والیاں دے نال ٹردے ہو، حق والیاں دا ساتھ دیندے ہو۔ تے میرے محبوب جی جدی اندر پنج صفتاں ہون، میں خدیجہ دا ایمان ہے اللہ انہوں کبھی بھی ضائع نہیں دے کردا۔ آج میرے نبی دے اخلاق۔ اچھا ہن میں ایک گل اور دسنا چاہنا، ایک گلاں اما جی خدیجہ نے کدوں کیتیاں نے جدوں میرے پیغمبر تے پہلی وحی اتری ہے، جدوں میرے نبی تے پہلی وحی، یعنی جھوٹے لفظاں دے کہہ لو جدوں میرے نبی نو دسیا گیا ہے کہ سونیا تسی اللہ دے رسول ہو، تسی اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم۔ اودوں پہلا میرے نبی نو نہیں پتا، اللہ دے کاغذاں میں تے آپ روزے اول تو رسول لکھے نے، پر میرے نبی نو نہیں پتا کہ میں اللہ دا رسول ہوں۔ اے رب نے اس دن دسیا وہی اتار کے کہ تسی اللہ دے رسول ہو۔ اچھا ہن میں دسنا ہے چاہنا اللہ دے رسول ظاہر بنن تو پہلا میرے نبی دا اخلاق بیان ہو رہا ہے۔ اللہ دے رسول بنن تو بظاہر اعلان نبوت تو پہلے میرے نبی دا اخلاق ہے۔ یہ پانچ صفتاں بیان ہوئی تے جدوں میرے نبی رسول بن گئے نے ادو بعد آپ کا کی اخلاق ہے۔ ہن اسی جنے بیٹھے ہاں ذرا اپنے اپنے گریبان منہ ڈال کے سوچیے ہاں ساڈے تے نہ پنجاں گلاں نوں کری پائی جاندی ہے، اور رسول ساڈے لئی نمونہ بن کے آئے نے نا، کنہ لئی آئے نے بولو یار، ساڈے لئی کی بن کے آئے نے؟ لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ، فرمایا اللہ نے تہاڈے واسطے اپنے رسول نو نمونہ بنایا۔ کی بنایا؟ جو میرا نبی کرتا جاندا ہے میرے نبی نو ویکھ کے تسی بھی کرتے جاؤ، اے مطلب ہے نا نمونے دا۔ ہن اے صفتاں میرے
پیغمبر موجود نے ساڈے وچ کنیاں اسی کنی خوشی دا رحمی کرنے ہیں اسی کنا کو کمزوراں دے بوجھ اٹھانے ہیں اسی کنا کو جڑے کما نہیں سکتے انہاں نوں کما کے دینے ہیں اوے اسی تے لوکاں کولوں وی کھو کے کھا جاندے ہیں اسی تے لوکاں نوں وی لٹ کے لے جاندے ہیں جدی دار تے جڑا آ جائے صحیح چھڑدا لوکاں دے ہاتھ مارنے ہیں یہ تے بھراواں دے ہاتھ بھرا پہ مارنے بہناں دیاں وراثتاں کھا جاندے نے ظلم زیادتی دا پروار کرنے انج اسی عاشق مصطفیٰ انج اسی محب رسول اور انج اسی مسلمان مدد کے ٹھیکیدار بنے بیٹھے حالت ساڈی ہے اللہ سانو نبی علیہ السلام جیسا اخلاق بنان دی توفیق عطا فرمائے اللہ سانو اپنے محبوب نبی دا کردار اپنان دی توفیق عطا فرمائے اور کیوں جے اخلاق میرے مصطفیٰ علیہ السلام دا ایویں نہیں میرے رب نے قسمہ کھا کے آکھے ہے نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ رب نے قسمہ کھا کے آکھیا ہے سونیا تسی بڑے عظیم اخلاق دے مالک ہو بڑے عظیم اخلاق دے مالک ہو اب میرے تو پہلا بھائی میرا بیٹا اے نات پہ پڑھدا سی او دے وچ ایک جملہ آیا کہ ان کو بھی معاف کرتے ہیں جنہوں نے ستایا ان کو بھی معاف کرتے ہیں جنہوں نے ستایا تینوں کو گال کر کے جائے کتھے تیرا کو پٹھا نام سد کے کوئی جائے کتھے تو جان دینا انہوں میرے نبی دا اخلاق کیا ہے میرے مصطفیٰ دا کردار کیا ہے میرے نبی نے انہوں نے بھی معاف کیتا ہے جنہاں میرے نبی بھی دشمنی سے کسر کوئی نہیں چھوٹی اللہ اللہ آؤ میں دسان کیسا اخلاق ہے میرا کیسا اخلاق کردار ہے میرے مصطفیٰ دا میرے پیغمبر دا اخلاق کیسا ہے میرے پیغمبر علیہ السلام دے کول صحیح مسلم دا واقع ہے صحیح مسلم کی روایت موجود ہے اللہ دے نبی علیہ السلام دے کول ایک آن والا آیا ہے نام دا ابو ہریرہ نام دا کیے بولو سارے نہیں بولے کی نام ہے تسی تے پانی پیندے ہو جو کربلا بیٹھے ہو ماشاءاللہ جی نام ابو ہریرہ نام کی ہے ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بڑے پریشان میں غمگین میں چہرہ لٹ گیا ہے تو میرے پیغمبر علیہ السلام دے سامنے آ گئے کہ اللہ کے نبی نے یار اپنے کو پہچان لیا ابو ہریرہ کی گل ہے بڑا پریشان ہے بڑا غم زدہ ہے کی گل ہے یہ اللہ کے نبی کی دساں گل ہی بڑی ایسی ہے اور میں دستے سے کی ہویا ہے سونیا آج میں اپنی ماں دے سامنے اسلام دی دعوت رکھی میں گیا ماں تو بھی مسلمان ہو جا تو بھی کلمہ پڑھ لے تو سونیا انہیں منو بڑائی کالیاں کڑیاں نے بڑا برا بلا کیا ہے تو سونیا جیسے گل میرے تک رہی نا تو پھر بھی خیر سے لسی انہیں توانوں بھی برا بلا کیا ہے سونیا توانوں بھی مندہ بولی ہے اے توانوں بھی پیڑا برا ہونے آکیا ہے تو سونیا میں بڑا پریشان ہویا ایک پاسے توڑی ذات ایک پاسے ماں سمجھ نہیں آئی کہ میں کی کرا کہ میں گھروں باہر نکل آیا ماں اللہ کے نبی تو آدھے کل میں آ گیا ماں اسی میں دسو میں کی کرا کہ میرے پیغمبر علیہ السلام فرماندے نے ابو ہریرہ وہ چاہنا کی ہے تیرا خیال کی ہے آمدے نے سونیا میں تو یہی چاہنا کہ تسی دعا کر دیو اللہ میری ماں نو ہدایت عطا فرما چھڑے اللہ میری ماں نو دین دی سمجھ عطا فرما چھڑے اللہ میری ماں نو اسلام دی توفیق عطا فرما چھڑے کہ میرے پیغمبر علیہ السلام پہلا ابو ہریرہ رضی اللہ عنہ نے دسیا کی ہے میری ماں نے تو انو مندہ بھی بولیا ہے میری ماں نے تو انو گال بھی کڑی ہے آج ساڑھا کوئی مقتدی سانو آگے آکے نا وہ جی میرے گھر والے تو انو بڑیاں گالا مولوی جی کڑیاں نے تو مولوی جو تسی آگ چکو نا تو میرے گھر والے سے دعا کرو تسی کی آنے تیری ایسی دی تو ایسی نالے گالا منو کڑا میں نالے دعا کر جل نکل دا ہو اے میرا تیرا معاملہ ہے پر میرے پیغمبر دا اخلاق کیسا ہے میرے نبی دا کردار کیسا ہے میرے پیغمبر نے ابو ہریرہ فرماندے نے سونیا دعا کرتی ہو اللہ میری ماں نو ہدایت دے چھڑے میرے نبی نے متھے تے وڈ پائے نہیں میرے نبی نے
کسی قسم کا اعراض کیتا نہیں، فوراً میرے نبی نے دعا کر دیتی ہے، اللہم اہد ام ابی ہریرہ، عرشہ مالیا ابو ہریرہ دی ماں نو ہدایت عطا فرما دے۔ میرے نبی دی زبان تو دعا نکلی ہے، عرشاں تے پہنچ جاندی ہے۔ ابو ہریرہ فرماندے نے میں دوڑ لگا دی تھی، میں کیا میں ویکھاں اج دعا پہلا قبول ہوندی ہے کہ میں گھر پہلا پہنچنا وا۔ میں دروازے گھر تے پہنچیا، میں دستک دیتی ہے تے اندروں برتن کھڑکن دی آواز آ رہی ہے، پانی چھڑکن دی آواز آ رہی ہے تے مان دی ابو ہریرہ ذرا ٹھہر جا، میں غسل پہ کرنی ہاں، غسل کر کے میں دروازہ کھولنی ہاں۔ اور ماندے نے ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ تھوڑی دیر گزری ہے، ماں اندروں باہر نکلی ہے، نالے کنڈا بھی کھول دی ہے تے نالے اندی اشہد اللہ الہ گونج پا دے گونج اشہد اللہ الہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ کلمہ پڑھ دیے مسلمان ہو جاندی ہے، اور میرے نبی دا اخلاق کم کر رہے ہیں، کردار کم کر رہے ہیں، میرے نبی دی رحمت کم کر رہی ہے کہ آپ گانا کھا کے لوگوں واسطے ہدایت دیاں دعاواں کرتے ہیں، آپ مندہ سن کے لوگوں واسطے ہدایت دیاں دعاواں کرتے ہیں، آپ مارا کھا کے لوگوں واسطے ہدایت دیاں دعاواں کرتے ہیں۔ اس لیے تے میرے رب نے اعلان کیتا ہے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ توجہ ہے جے کہ پانی والے پاس ہی توجہ تو نعرہ تکبیر، شان مصطفیٰ، محترم حافظ عدیل احمد صاحب۔ ایک میرے پیغمبر دے کول آ گیا، وقت دا طبیب حکیم ہے، ڈاکٹر سمجھ لو، اسی ڈاکٹر کہہ لو، علاج معالجہ کرتا ہے، کم درود بھی کرتا ہے۔ یہ جدو آیا بیت اللہ کا طواف کرنے تے دار الندوہ ایک مقام سی خانے کعبے دے بالکل سامنے، اوتھے کافراں دی مجلس لگدی سی، جننے بڑے سردار کافر سارے اوتھے آ کے دیہڑی پیندے سن، چودھری بڑے زماد مشہور بندہ سی، طبیب سی، حکیم سی، سارے وہ جانتے سن۔ اے جدو بیت اللہ دے اندر داخل ہون لگا تے انہوں چودھریاں نے روک لیا، آندے نے زماد کتھے چلے؟ آندے بیت اللہ دا طواف کرن چلنا، تسی کانوں کر دیو بے خیر ہے نا؟ آندے نے طواف ضرور کر پر ایتھے ایک جادوگر بیٹھا ہی، کون بیٹھا ہے؟ جادوگر۔ بیت اللہ دے آلے دوالے کتنے بیٹھا ہوئے گا؟ او دا نام محمد صلی اللہ اور بول چھڑو صلی اللہ علیہ وسلم۔ تے ویکھی او دی گل نہ سن لئی، او دی گل جدے کان وچ پے جائے او دے اثر کر جاندا ہی، او دا جادو تے او بندہ جاندا رہندا ہے۔ انہیں کیا بے وقوف تسی، میں آپ لوکاں دے علاج کرنا، تسی مینوں سمجھاونیاں پان دے جان دیو مینوں خیر صلی اللہ۔ انہوں اپنی حکمت تے بڑا مان سی، اپنے دم درود تے انہوں بڑا مان سی۔ اے آیا بیت اللہ دا طواف پیا کرتا ہے تے میرے پیغمبر علیہ السلام دے تے نظراں اتنیاں پیندیاں نے، ہن کد نہیں سی نا میر سکدا، اکھاں ਦੀਆਂ کھلیاں نے، نظر پہ جاندی ہے تے دیکھ کے نا چہرہ مبارک میرے مصطفیٰ دا، کیا بات ہے صلی اللہ علیہ وسلم۔ اور رب نے میرے نبی دا چہرہ ہی ایسا بنایا ہے جیڑا ایک باری دیکھ لیندا ہے مڑ پٹھن جوگا نہیں رہندا، اوتھے ہی سارا کچھ چھڈ کے رہ جاندا ہے۔ انہیں چہرہ ویکھیا نا تے سوچی پہ گیا، آندے سن جادوگر ایتھے تے انہاں تو علاوہ بندہ کوئی نہیں، تے جے اینوں جادوگر آندے نے تے ایدا چہرہ دسدا ہے کہ اے جادوگر نہیں، کیونکہ جادوگراں دے چہرے تے پھٹکار پئی ہوندی ہے۔ آج بھی تسی ویکھ لو آ جڑے طویل دھاگے کر کے لوکاں دے گھر اجاڑدے نے نا، جا کے ویکھو یقین کرو انہاں دے منہ تے پھٹکار تے لعنتاں پئیاں نے۔ آج کالے علم کرتے طویل دھاگے کرتے تے بڈھی نو خاون تو جدا کرتے تے بھراواں نو بھراواں تو تے بہناں نو بھراواں تو۔ آپ 500 لے کے جڑے طویل لے کے دیندے نے نا
لے جا دب نہیں جا کے گھر کسی تھان سے اٹھن جوگا نہیں رہے گا انہاں دے منہ دے پھٹکارا پئیاں نے لعنتاں پئیاں نے آندا ہے یہ جادوگر ہوئے ایڈا روشن چہرہ نہیں ہو سکتا یہ میں ذرا بتا دے کرا نالے مینوں کہدا ڈر ہے میں پڑھیا لکھیا سمجھدار آدمی بڑے پنچایت والا میں بھگتان والا تے مینوں کادی فکر ہے اے میرے پیغمبر علیہ السلام کو بہ جاندا ہے تے آندا ہے محمد صلی اللہ علیہ وسلم محمد فرمایا ہاں میں محمد ہوں اچھا مینوں پتہ لگا ہے کہ لوگوں نے آخیا کہ تہاڈا نا کوئی دماغی مرض ہے تانوں کوئی سائے دی شکایت ہے تانوں کئی قسم دیاں گلاں انہاں ظالماں میرے نبی دے بارے مشہور کیتیاں کدی آندے نے اے جادوگر ہے کدی آندے نے معاذ اللہ کاہن نجومی کدی آندے نے معاذ اللہ پاگل ہو گیا ہے ایدی عقل کم نہیں کردی کدی آندے نے تے فلانے جن دا سایہ ہو گیا ہے کدی کوئی گل تے آندا مینوں پتہ لگا انج کر کے تے میں بڑا حکیم ہاں طبیب ہاں دم درود کرنا تے جے تسی مینوں اجازت دیو تے میں تہاڈا علاج کرنا تسی ٹھیک ہو جاؤ گے میرے پیغمبر فرماندے نے ٹھیک ہے تسی اپنی گل سنا لئیے اج میں سنا لئیے تے ہن میں بھی سناواں انہاں کہا جی سناؤ او دا خیال یہی ہونا ہے کہ مینوں گالاں کڈے گا پاگل جو لوگ نواندے نے مینوں گالاں کڈے گا یا آکھے گا میں نہیں پاگل تو پاگل تیرا پیو پاگل تیرا دادا پاگل انج دی کوئی گل کرے گا پر میں قربان جاواں میرے نبی نے کل شروع کیتی ہے تے رب دے نام تو شروع کیتی ہے کی فرماندے نے میرے پیغمبر روایات موجود نے صحیح مسلم میں آپ پڑھتے ہیں ان الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یهدہ اللہ فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله ایتھوں تک میرے نبی نے آنے پڑھے کہ آندا محمد آخو یار صلی اللہ علیہ وسلم ٹھہر جاؤ میرے نبی ٹھہر گئے فرمایا کی گل ہے آندا جے برا نہ مناؤ تے ایک کلام ایک بار مینوں پھر تے سناؤ میں ذرا غور کرنا چاہنا تے میرے نبی نے کہا یہ نہیں آخیا تو مینوں بادام کھوانا ایک بار بھی سنا چاہیا پر سنانا دے اے نہیں آخیا میرے نبی پھر پڑھیا ان الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یهدہ اللہ فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله ایتھوں تک پھر میرے پیغمبر پڑھتے ہیں آندے ٹھہر جاؤ میرے نبی پھر ٹھہر گئے اور ہم آنکھنا کر ایک واری مینوں پھر سناؤ میرے نبی تیسری بار پھر پڑھنا شروع کر دیندے ہیں ان الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ پڑھدیاں جدوں میرے پیغمبر علیہ السلام ایتھے ہوندے نے واشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ اس ماد اندر ہاتھ لگاؤ میں بیعت کرنا چاہنا مینوں بھی کلمہ پڑھاؤ کلمہ پڑھ لیندے اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ کلمہ پڑھ دے تے کی ہوندا ہے
مسلمان کی ہو جاتا بولو تے جے میرے نبی انہوں اگوں اندر چل میں نہیں ہوں پاگل اور چل تم پاگل ہے تو منوں پاگل پیار پھر انہیں مسلمان ہونا سی آج میرے نبی دا اخلاق ان کو بھی معاف کیا جنہوں نے تھا ستایا اے بھائی میرے رب نے قسماں نہیں کھا دیا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ سونے تسی بڑے عظیم اخلاق پہ مالک ہو ایک گل آخری سنا کے بات ختم کرا میرے نے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم مکے دے وچنے تے مکے والے نے شیطان دی حد کر دیتی اخیر کر چھڑیے پیرا تھلے کنڈے کھلار دینے میرے پیغمبر علیہ السلام دے کال کپڑے پا کے تے کوٹ کے پھا دین دیا کوشش کر دینے میرے نبی جے بیت اللہ جا کے سجدے پیندے نے تے اوتے گندیاں اوجریاں اٹھاندیاں لے آ کے رکھ دیندے نے میرے پیغمبر دے قتل دے منصوبے بناندے نے میرے پیغمبر دے الٹے نام ساددے نے میرے پیغمبر نو گاراں کردے نے بڑا کچھ کردے نے جو نہ کو ہو سکیا ہے انہاں میرے نبی نو شیطان نے تخیر کیتی ہے تے آخر میرے رب نے آکھیا سونیا ہن مکہ چھڈ دے تے مدینے ٹر جا تے تیرا انتظار ہو رہا ہے مکہ چھڑ دیو مدینے ٹر جاؤ تے میرے نبی مکہ چھڑیا کی چھڑیا اچھی بولو نا تہاں جڑا کوئی 20-25 سال 30 سال ہو گئے نے گھر تساں بنایا رہندے ہو تانوں پنڈ والے آ کے نکلو گھر چوں چھڑ دے گھر پنڈ چھڑ دے نکل جائے تے دل کرے تانوں ایتھے ہارٹ اٹیک ہو جائے فوت ہو جاؤ کہ میں جتھے جمیا پلیا جوان ہویا مینوں اتھوں کڈیا جا رہا ہے تے میرے نبی مکے چ پیدا ہوا مکے جی آپ کا بچپن گزریا مکے جی لڑکپن گزریا مکے جی جوانی گزری ہے تے 50 سال ہو گئے مکے رہے کنے سال 53 50 تے 53 40 سال کی عمر نبوت ملی ہے 13 سال میرے نبی نے مکے جی نبوت والی زندگی گزاری ہے 53 سال ہو گئے مکے رہندے تے بیت اللہ ہوے جڑا میرے نبی نے ہتھی تعمیر کیتا ہے حجر اسود میرے نبی نے آپ چب کے وچ لایا ہے اس بیت اللہ نوانے نے چھڑ دے تو میرے نبی نے بیت اللہ چھڑیا تو بابا جی سلطان نے نقشہ کیتے نا مڑ مڑ پہ ویکھن نالے ہنجو نے کیریاں بیت اللہ چھڑ کے میرے نبی جا رہے ہیں مڑ مڑ پہ ویکھن نالے ہنجو نے کیریاں چک لیاں اللہ تھو رزق دیاں تیریاں ہن کرساں نہ کرساں پھر بیت اللہ ہن کرساں نہ کرساں پھر زیارتاں میں تیریاں اللہ نو معلوم ہے بات تقدیر دی چوک وسندی دکھی جگاں دے پیر دی میرے نبی جا رہے نے تے کی فرماندے نے چاہندا سی دل ایتھے پڑھدا نمازاں میں چاہندا سی دل ایتھے پڑھدا نمازاں میں لوکاں دی کنی پاندا نیک آوازاں میں رب دے اگے کردا نیک نیازاں میں پر نہیں اولاد تیری نیک خمیر دی چوک وسندی دکھی اس حالت میرے پیغمبر نے مکے نو چھڈیا ہے روندیاں پریشان حال دے اندر میرے نبی مکے نو چھڈ کے جا رہے ہیں تے میرے نبی مدینے ٹر گئے نے تے پتہ جے نا جدوں مدینے گئے تے مدینے جا کے بھی انہاں کافراں نے سخت دا سا نہیں رحم دیتا کبھی کدھرے حملہ کبھی کدھرے حملہ کدھرے بدر دی لڑائی کدھرے احد دی لڑائی کدھرے خندق دی لڑائی کدھرے جناب کوئی لڑائی کبھی کوئی لڑائی کبھی کسی جگہ تے حملہ کبھی کسی جگہ تے حملہ میرے نبی نے انہاں سخت دا سا نہیں رحم دیتا چین نال بہ نہیں دیتا 8 سال لنگ گئے نے میرے نبی نو مکیوں آیا کنے سال 8 سال تے تڑپ اندر بڑی تڑپ میرے نبی خواباں پہ وندے نے کہ بیت اللہ دا میں طواف پیا کرنا اللہ اے کدوں میریاں خواباں پوریاں ہون گیاں آواز آئی سونیا تیاری کر لو وقت آ گیا تیاری کر لو وقت آ گیا 10,000 دا لشکر میرے نبی نے نال لیا کنے ہزار دا اچھی بولو کنے سالاں بنے 18 سالاں
سال کنے لنگے نے 8 تے ہن میرے نبی واپس مکے آن لگے تے لشکر نال کنے اچھی بولو 10,000 یہ 8 سالاں وچ 10,000 لشکر اگر بنے تے میرے نبی دے اخلاق نال بنے میرے نبی نے کسے نو دھکے نال کلمہ پڑھایا نہیں پڑھایا جن نے پڑھے آپ پہ ہی آ کے پڑھے 8 سالاں جو 10,000 لشکر لے کے میرے نبی واپس مکے آئے تے ہن جدوں مکے آندے نے نہ تے مکے والے نوں خبراں ہو گئیاں کہ محمد لشکر جرار لے کے آ رہے ہیں صلی اللہ علیہ وسلم مکے دی آبادی اس وقت تقریباً کم و بیش 2,000 افراد تھی انہاں کیا گل اے مقابلہ اسی نہیں کر سکتے اگے بڑے مقابلے کر کے ویکھ بیٹھے ہاں لتر ہی سانو پیندے نے تے ہن بھی اساں مقابلہ نہیں کرنا انج کرو محمد آ رہا تے آن دیو پھر ویکھے جو ہوئے گی پھر ویکھی جائے گی اے سارے نس بھج کے گھراں چ وڑ گئے نے اندر دبک گئے نے تے میرے مصطفیٰ کمال کر چھڑی ہے مکے وڑن تو پہلے آپ نے لشکر روک لیا فرمایا سنو میرے فوجیو جی اللہ دے رسول فرمایا جیڑا گھر وڑ کے بوا مار لے او دا بوا نہیں تروڑنا یہ کتنے حملہ کیتا دشمن دے ملک اور دشمن سے نہ مکے والے وہ سمجھنا دھکے مار مار کے ظلم زیادتیاں کر کے میرے نبی نے ہجرت پہ مجبور کیتا ہے فرمایا جیڑا گھر وڑ کے بوا مار لے بوا نہیں بننا جیڑا اگوں بہ جائے او دے تے حملہ نہیں کرنا جیڑا سردار ابو سفیان دے گھر وڑ جائے اونوں بھی کچھ نہیں آکھنا ہمیں چلو مکے سے داخل ہوئے میرے پیغمبر اگے کوئی کھلوتا ہی نہیں کوئی آیا ہی نہیں اللہ نے فتح عطا فرما دی تھی مکہ فتح ہو گیا ہے تو میرے پیغمبر علیہ السلام بیت اللہ کے اندر چلے گئے سیڑھیاں اس وقت سر سیڑھیاں چڑھ کے میرے نبی بیت اللہ داخل ہوئے اوتے 360 بت پہنے میرے نبی نے سارے کڈ کے باہر سٹے بیت اللہ نو پاک کیتا تے پاک کر کے نا تے اللہ دی توحید دا میرے نبی اعلان کرتے نے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر ایک کلمہ میرے نبی نے اعلان کیتا پکارے ہے کہ میرے نبی بیت اللہ جو باہر آئے نا سیڑھیاں تے کھلوتے نے ہن اگے مکے والے سارے کھلوتے نے فوج ساری مکے کے اندر میرے مصطفیٰ دی موجود ہے مکے والے تقریباً کہو گے 2,000 دی آبادی یہ سارے موجود نے تے میرے پیغمبر فرماندے نے مکے والے ہو مینوں تواڈیاں زیادتیاں ظلم ستم جو تساں میرے نال کیتا مینوں اج سب کچھ یاد ہے دسو نا اج تسی میرے کولوں کہو جے سلوک دی امید رکھدے ہو تے مکے والے آندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم انت کریم ابن کریم ابن کریم تو بھی سخی ہے تیرا باپ بھی سخی سی تیرا دادا بھی سخی سی تیرا پردادا بھی سخی سی تو دے سخیاں دی لڑی وچوں میں اسی تیرے کولوں وہی امید رکھنے ہاں جو حضرت یوسف علیہ السلام نے 40 سال بعد اپنے یوسف علیہ السلام کولوں انہاں دے بھراواں نے 40 سال بعد امید رکھی سی اسی تیرے کولوں معافی دی امید رکھنے ہاں تے میرے پیغمبر علیہ السلام نے کی فرمایا جتایا نہیں ستایا نہیں تنگ نہیں کیتا بلکہ میرے پیغمبر اعلان فرما دے نے اے مکے والے ہو انتم الطلقاء لا تثریب علیکم اليوم جاؤ تسی سارے آزاد ہو اج تہاڈا کوئی مواخذہ نہیں ہوئے گا میں تہانوں کسے نوں نہیں پوچھاں گا جاؤ تسی آزاد ہو میں تہانوں سارے نوں معاف کیتا جنہوں میرے نبی نے عام معافی دا اعلان کیتا نا ان کو بھی معاف کیا جنہوں نے تھا ستایا میرے نبی نے عام معافی دا اعلان کیتا کہ اے سارے دے سارے بول پیندے نے واشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ 10,000 میرا نبی مدینے لے کے آیا ہے لشکر 2,000 مسلمان ایتھے ہو گیا ہے نہ لڑائی لڑنی پئی نہ انہاں نوں تبلیغاں کرانیاں پیاں نہ انہاں نوں چلے بتانے پے بس ایک میرے نبی نے اپنا کردار بخایا ہے اخلاق بخایا ہے 2,000 بندہ مسلمان ہو گئے
وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ آج میرے نبی دا اخلاق تسی بھی اپناؤ گے بھائی، اپناؤ گے کچھ ہی بولو ہم والا۔ پھر تقاضا یہ اس اخلاق دا کہ جنہ نے اپنے بھیناں بھراواں نال مرنا جینا مکایا ہے اج سارے نال صلح کر لو۔ جنہ دے نال بگاڑی دے کہ میرا دل مرنا جینا مکا، انہوں کو نہیں بھائی ساڈے نبی دا طریقہ نہیں سی، میں تینوں معاف کیتا تو مینوں معاف کر چھڈ، معافیاں دے دیو، قصور معاف کر دیو، بھراواں نوں سینے نہ لا دے، بہناں دے سراں تے ہاتھ رکھو، آپس میں محبت اور پیار دی فضا پیدا کرو۔ اے ہے اخلاق محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ کلمہ جیڑا بھی ہوندا کلمہ پڑھ کے مسلمان ہو جاندا تے کلمے دا معنی دساں والا کی ہے؟ کلمے دا معنی دساں اور دساں کلمے دا معنی پنجابی دسنا چوکا سمجھ آ جائے گا۔ لا الہ دے آکھن کارن اور الہ نہ کوئی، اللہ دے آکھن کارن تے ایکو معبود کی توئی، محمد رسول اللہ دے آکھن کارن تے دل دا کفر کیوئی، کہ کلمہ پڑھ کے غیراں نوں ہی پوچھے، کہ کلمہ پڑھ کے قبراں نوں ہی پوچھے، کہ کلمہ پڑھ کے انساناں نوں ہی پوچھے، تیرا بیڑا ہی ڈوب گئی۔ اور لا الہ الا اللہ مانا سمجھ لو، اور ماندے نے بجھے پیاس، اب تواڈے گجرات وچ ایک بابا ہویا ہے وہ مانا کر گیا ہے، بجھے پیاس نہ شبنم چویاں تھی، اور بجھے پیاس نہ شبنم چویاں تھی، ہیرے لال نہیں لبدے ٹویاں تھی، اور بابا پوت نہیں منگی دے مویاں تھی، اور بابا پوت نہیں منگی دے مویاں تھی۔ پڑھو لا الہ، کوئی بھایا گی پڑھو لا الہ اللہ، موتی لب دے نہیں پیا پان وچوں، موتی لب دے نہیں پیا پان وچوں، مچھی خشکی ریگستان وچوں، کدی تہاڈی پیری مچھی ہو گئی ہوئے ارمان دے موتی لب دے نہیں پیا پان وچوں، مچھی خشکی ریگستان وچوں، تے پوت لب دے نہیں قبرستان وچوں، پڑھو لا الہ الا اللہ، تے پوتا بیٹھا بولے تیری تے اپنے دیانیاں گلاں کری دھیان کریا کرو کی آندے نے، توتا بیٹھا بولے تیری تے او بابا جان کانو تیری تے، اور توتا بیٹھا بولے تیری تے اما جانی ہے کانو تیری تے، روحاں رب دی آس تیری تے، پڑھو لا الہ نون والقلم وما یسطرون، ما انت بنعمت ربک بمجنون، وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ، وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ اللہ میں تو اے ہو جا اخلاق کردار مصطفیٰ علیہ السلام جیسا بنانے کی توفیق عطا فرمائے۔ وَالنَّجْمِ إِذَا غَوَىٰ